جس تو دا کتاب نہ علم دیتا ہے، جس تو دا دسیا کہ الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ، اے محمد عربی تو دا رسول دسیا کہ وہ کتاب ہے جس وچ کوئی شک نہیں، تو دا کیا پتا ہے وہ تا رسول دسیا تو دا تے اس در تینی طبیعت نہیں آنی جس نے ذریعے سب کچھ تو دا ملیا تے اس نے ذریعے تو دا ملیا تے قرآن تو پروچھیا تے نہیں نا، تو اللہ سٹیا ہوئے تے تنو تو پروچھ کے دا ہوئے انج نہیں قرآن اے نزلہ علی قلبہ، اسا محمد مصطفیٰ نے قلب پاک تے نازل کیتا گیا ہے، اے او چیز ہے، او کتاب ہے تے اس وچ لا ریب فیہ ہے، کوئی شک نہیں، اے محمد عربی فرمایا ہے، اس نے ذریعے اللہ فرمایا کہ اس کوئی شک نہیں، تو دا کیا پتا ہے تے جڑی بندہ گل دسے جڑا ہدایت دے سے اساں چھوڑی نہ نہیں، اے بے ہدایتیاں نہ کم ہونا ہے۔